کیونکہ انہاں نے منیا ہے کہ ساڈا پیغمبر وی اعلی پیغمبر دی سیرت وی اعلی پیغمبر دی صورت وی اعلی پیغمبر دی خصلت تے عادت وی اعلی پیغمبر دی امامت امامت وی اعلی پیغمبر دی جسامت لطافت وی اعلی پیغمبر دی ریاضت لطافت وی اعلی پیغمبر دی جسامت امامت امامت حذاکت نزاکت تلاوت قرآن سخاوت سدارت سیادت سیادت وی اعلی میرے پیغمبر دی حجت تے لجت تے ملت تے منت تے سنت تے حضر تے نظر وی اعلی میرے پیغمبر دی خوشی تے غمی وی اعلی میرے پیغمبر دا عسر تے یسر تے فکر تے فقر تے ظہر تے عصر وی اعلی میرے پیغمبر دی حجت تے لجت تے ملت تے سنت وی اعلی میرے پیغمبر دا یمین و شمال وی اعلی میرے پیغمبر دی کیل تے کال وی اعلی میرے پیغمبر دا یعول تے محال وی اعلی میرے پیغمبر دا ایاب و ذہاب و کتاب و خطاب و زبان و لسان و بیان وی اعلی میرے پیغمبر دا تکمل تجمل تنور تخشع تخض تحسن تنور تکرم تنزہ تقدس تطہر وی اعلی میرے پیغمبر دا اٹھنا تے بہنا تے کھانا تے پینا تے رونا تے سونا وی اعلی میرے پیغمبر دی جبیل متین وی اعلی میرے پیغمبر دا حسرت یسرت تے عذر تے نظر تے فکر تے فقر وی اعلی میرے پیغمبر دی بیان و زبان و لسان و قرآن وی اعلی میرے پیغمبر دی تکمیل و تجمیل و تنویر و تحریر و تقریر و تنظیر و تبشیر وی اعلی حتیٰ کہ اللہ کریم فرماندا ہے میرے محمد دا تلے مٹھا تے قتل و بیادار ہے سبحان رب الاعلی کوئی نہیں تلے محمد مٹھا چھکا کے پیاد ہے کہ میں نو بڑا کے کھلن والے دنال دہور کوئی نہیں آئے تلو محمد آدم سبحان ربی العلاو اتو اللہ دا اللہ کا انتا العلاو تلو جدا محمد آدم میرے الہ دنال دا کوئی نہیں اتو اللہ کا سمجھا کے آدھا ہے کہ میرے مصطفیٰ نال نہ ہو کوئی نہیں